جی ماشاءاللہ، صبح صبح جو ہے نا، اج تے کافی سارے گلاب کھلے کھلوتے نیں، کتنے خوبصورت لگدے پئے نیں ماشاءاللہ۔ اج پہلی دفعہ اتنے گلاب کھلے نیں۔ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نیں ویورز؟ امید کرنا تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہاں۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہمیشہ ہسدے مسکراندے رہو۔ ساڈی دعاواں تہاڈے نال نیں۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائی؟ امید کرنا ہے کہ تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ہاں۔ سحری the time ہے تے اسی سحری کردے پئے، شکیلا نے روٹیاں بنائیاں نیں تے میں وی اٹھی ہاں تے اسی رکھاں روزہ۔ مصطفیٰ رکھ نہیں سکدا، اوہنوں شوگر ہے، اس وجہ توں رکھ نہیں سکدا۔ کل وی اوہ سیک تے کھلوتا رہیا، رات دی اوہدی شوگر ودھی ہوئی ہے۔ تے امی ہوری وی روزہ نہیں رکھ سکدے کیونکہ انہاں دا کورا شروع ہویا، اوہ دوائی کھاندے پئے نیں۔ اس وجہ توں سب میرے بھین بھائی دعا کرو کہ میری امی تے مصطفیٰ نوں اللہ میاں تندرستی دے، زندگی رہی تے سال نوں اوہ وی روزہ رکھسن۔ کل انہیں سانوں آٹا تے مطلب کہ سبزی سبزی لے کے دتی ہے تے دہی واسطے پیسے کوئی نہیں آنے، اس وجہ توں دہی لئی نہیں۔ تے آلو گوبھی تے راتی سالن بنایا، اوہدے نال اسی روزہ رکھیا۔ اگر کسے میرے بھین بھائی رکھنا ہووے جی، بسم اللہ آ کے رکھ سکدا ہے۔ تے سب میرے بھین بھائی دعا کریا کہ اللہ میاں انہاں نوں تندرستی دیوے، جیہڑے بیچارے روزے نہیں رکھ سکدے، اللہ میاں انہاں نوں شفا دیوے۔ اوہ وی ہر سال اللہ سوہنے دے نیک مہینیاں دے وچ روزے رکھن، نمازاں پڑھن۔ اسے تے صدق نال میری امی تے مصطفیٰ نوں اللہ میاں تندرستی دیوے، اوہ وی روزے رکھسن، نمازاں وی پڑھسن۔ اللہ سوہنے دا نیک مہینہ ہے، میں تے ایہی دعا ہے، اللہ میاں ہر نوں تندرستی دیوے تے اس نیک مہینے دے صدقے کر کے اللہ ہر نوں شفا دیوے۔ تے کی کر سکنے آں کہ سب توں وڈی بیماری تے غربت ہے۔ جے غربت ہے تے انسان چنگا بھلا وی ہووے تے اوہ وی بیمار ہوندا ہے۔ اگر جے غربت نہ ہووے تے انسان جیڈا وی بیمار ہووے، اوہ وی بالکل ٹھیک ہوندا ہے۔ کی کر سکنے آں، اللہ پاک دی مرضی، جیویں سوہنے مالک نوں چنگی لگے۔ وی شکر ہے سوہنے رب دا، اسی تے اتنے وچ وی راضی ہاں۔ تے ہن جو ہے نا، ہن پچھلا ٹائم ہو گیا، تقریباً کوئی افطاری چ ودھ توں ودھ ادھا گھنٹہ پیا، کیونکہ 6 وج گئے نیں تے 6:30 بجے تقریباً افطاری ہوندی۔ تے ہن جو ہے نا، ہن میں گھر چلیا ہاں۔ ایہہ چار اک سموسے لئی جانا تے نال ایہہ چٹنی وغیرہ۔ تے ہن آئے نیں ماموں ہوری، ماموں ہوراں نوں ایتھے بٹھا دتا کہ ماموں جی تسی ایتھے بہو، میں جا کے تے افطاری دی ویڈیو بنانی ہے۔ اس کر کے ہن میں گھر چلیا۔ تے ماموں ہوراں دا جو ہے نا موٹر سائیکل، اوہ سامنے کھلوتا ہے گولیاں والا۔ ایہہ ماموں ہوراں دی پھیری the system ہے۔ موٹر سائیکل تے ماموں ہوری گولے ویچدے نیں۔ تے فی الحال جو ہے ہن ایہہ میرے ہتھیں چڑھ گئے نیں تے انہاں نوں میں ایتھے بٹھا دتا۔ ہن ایہہ بناسن پکوڑے۔ تے اس توں علاوہ ماموں جی ایہہ پئے نیں کجھ سموسے، تقریباً تن، چھ تے نو، نو اک سموسے پئے نیں، نو سموسے تل دیویا ہے۔ اور اس توں علاوہ پکوڑے جتنے وی بنے نا، اوہ سارے تسی تل دینے نیں۔ اور ہن محمد عظیم وی میرے کول آیا، اج اللہ رکھا جو ہے نا سارا دن نہیں آیا۔ تے بس ایہہ چپس ہی پئی ہے تھوڑی جہی۔ رول سموسیاں جو ہے نا، اوہ میریاں ساریاں وک گئیاں نیں، سیل ہو گئیاں نیں۔ تے فی الحال ایہہ چار اک سموسے پئے ہن اگلے چ، جیہڑے کہ میں چا کے تے ہن گھر لے جانا افطاری واسطے۔ تے ہن ماموں ہوری نویں سموسے وی ایہہ کٹ رکھسن، پکوڑے وغیرہ وی بنا رکھسن۔ تے اتنے نوں افطاری توں بعد انشاءاللہ العظیم میں۔ ٹھیک ہے ماموں جی، ہن ایہہ فیر دکانداری تہاڈے ذمے ہی نیں۔ محمد عظیم توں وی ایتھے رہنا ہے، ٹھیک ہے؟ ماموں نوں کسے وی چیز دی لوڑ پے سکے۔ ایہہ جو ہے نا، ایہہ ماموں ہوراں دی برف وغیرہ پئی ہے، گولیاں دا سارا سسٹم ہے۔ تے میں ماموں ہوراں دی نا ایہہ برف لے کے جا رہیا افطاری واسطے۔ اور اس توں علاوہ جو ہے نا، ایہہ دو اک میں ٹینگ لے نے، اوہ سامنے دکان ہے کریانے والی۔ ایہہ اس دکان توں میں دو ٹینگ لے نے۔ اس توں علاوہ برف جو ہے اوہ میرا ماموں کول سر گیا تے سموسے وغیرہ میں اپنے کولوں ہی چا لے نے۔ تے ہن چل کے افطاری کرنے آں۔ ہاں جی، تے امی ہوری جو ہے نا اوہ سالن بنا رہے نیں تے باجی ہوری جو ہے نا اوہ افطاری واسطے ٹینگ وغیرہ بنا رہے نیں۔ ہاں جی، ہاں، ہن مصطفیٰ لے کے آیا ٹینگ تے میں کیہا چلو ٹھنڈا نال پانی بنا لینی۔ نالے آپ دکان تے سموسے لے کے آیا، چلو سموسے نال افطار کر لو۔ اور برف لے کے آ گئی۔ ہاں جی، ایہہ برف میں ماموں کول لے کے آیا تے باقی ٹینگ وغیرہ میں دکان توں لے نے، سموسے اپنی دکان توں لے کے آیا۔ چلو، اتنا وی رب دا شکر ہے، اتنے چ رب دا احسان ہے کہ اس رنگ وچ اسی راضی ہیں۔ ہاں جی، بالکل۔ میں تاں گرم میتھے پر اج میں کہیا دیسی میتھے پکا لئیے، بڑے دن ہو گئے نیں۔ اچھا، آلو میتھرے اج پکاؤ؟ ہاں جی، آلو میتھے وچ چنے پائے نیں ہرے۔ میں کہیا سالن مکس کر کے پکائیے، روزے والیاں نوں کھوائیے۔ ہاں جی۔ تے فی الحال جو ہے نا، امی ہوری مطلب افطاری the routine بنا رہے نیں، جیہڑی کہ شام دی، مطلب اس ٹائم افطاری the time ہو گیا ہے۔ تے ہن جو ہے نا، میں ایہہ سوچ رہیا کہ میں جلد از جلد اپنی دکانداری تے پہنچاں، کیونکہ ماموں ہوری جو ہے نا، اوہ اپنا گولیاں دا کرسن کہ ادھرلا میرا اڈا سنبھالسن۔ اس کر کے میری دل ہے کہ میں جلدی جلدی اوتھے پہنچاں تے افطاری مڑ اوہناں ہی کرنی ہے جنہاں روزے رکھے نیں۔ صاف ظاہر ہے پھر میں تے روزہ رکھیا نہیں، اس کر کے افطاری میری تے بندی نہیں نا۔ باقی اگر افطاری کر لو تے ثواب ہے، اگر افطاری نہ کرو تے گناہ کوئی نہیں۔ تے پھر انج کرنے آں باجی، تسی پھر افطاری the routine وغیرہ وچ شیئر کر دیوے، میں پھر چلنا اپنی دکان تے۔ تے روزہ افطار ہو گیا ہے۔ کسے میرے بھین بھائی جس نوں روزہ آوے، آ کے روزہ افطار کر سکدا ہے۔ اللہ دا اتنا شکر ہے، اللہ دی ذات دا لکھ لکھ احسان ہے کہ سوہنا مالک جتنے چ رکھے اسی راضی ہاں۔ کوئی نہیں پتر، اللہ دا لکھ شکر بجا کیتا کرو، کوئی گل نہیں۔ اللہ صبر دا در تہانوں دیسی سوہنا روزیاں والا۔ تے جگرے نال تے حوصلے نال جویں میرا پتر لگے ہوندے نیں اس اللہ دا اتنا لکھ لکھ شکر ہے کہ اللہ دی ذات اتنے چ رکھے تے راضی ہیں۔ کئی شودے وچارے او وی ہیں جیہڑے انہاں چیزاں نوں ہی ترسدے نیں۔ تے انہاں شودیاں نوں نہ افطاری دی کوئی شے لبھدی ہے تے نہ شودیاں نوں رکھن لگے کوئی شے لبھدی۔ اللہ دا اتنا وی احسان ہے، جتنے چ رکھے وی شکر ہے سوہنے رب دا۔ میرا پتر او واہ لیا کے سیون شریف دا لنگر آ، ایہہ وی رکھیا چا بھئی ایہہ روزیاں دے وچ روزے افطار بچے کرسن، ثواب اے، سوہنے دے در توں آیا ہویا اے، کھاسن، ثواب ملسی۔ کوئی نہیں، اللہ خیر کر دیسی۔ کوئی نہیں، آ سموسے وی ہین آ، ماڑا موٹا پانی وی ہے، ہور نہیں گنجائش بنی تے چلو ٹینک تاں ہے۔ اللہ دا شکر بجا کیتا کرو، اللہ تعالیٰ خیر کر دیسی۔ اور کسے میرے بھین بھائی روزہ افطار کرنا ہووے جی، بسم اللہ آ کے کر سکدا ہے، کیونکہ ہانڈی روٹی نوں لیٹ ہے۔ امی ہوراں دی طبیعت نہیں صحیح ہے تے سانوں وی روزے ہن تے مڑ اتنی جلدی ساڈے کول انتظام نہیں ہویا روٹی دا۔ امی ہوراں سالن اتے رکھیا تے روٹی نوں لیٹ ہے۔ اگر کسے میرے بھین بھائی اس طرح ساڈے نال روزہ افطار کرنا ہووے جی، بسم اللہ آ کے کر سکدا ہے۔ اللہ ہر نوں تندرستی دے، اللہ صحت دے، اللہ میاں ہر نوں روزے رکھن دی توفیق دے۔ اس نیک مہینے چ اللہ ہر نوں تندرستی دے۔ آمین۔ تے اج دے جو وی ولاگ آ، تہاڈے بھیناں بھائیاں نال شیئر کیتا، افطاری دا وی، سحری دا وی، سارا دن دا وی۔ تے اج دا ولاگ آپاں ایتھے ختم کرنا ہے۔ زندگی رہی تے انشاءاللہ سحری ٹائم آپاں ولاگ پھر بناواں گے، پھر ملاقات ہوسی۔ خدا حافظ۔